مجلس دے اوتے غور کرنا ہے نوجوانوں، مجلس دے اوتے اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ میاں کی فرما دے نے، میاں نا صاحب نے بڑی پیاری گل کیتی ہے، آندے نے برے بندے دی مجلس ایویں جویں دکان لوہارا، برے بندے دی مجلس ایویں جویں دکان لوہارا، اوے سودا پاویں لئیے نہ لئیے چھٹان غزارا، چنگے بندے دی مجلسیاں میں جویں دکان اتارا، اتارا نے خوشبو والی دکان، چنگے بندے دی مجلسیاں میں جویں دکان اتارا، اوے سودا پاویں لئیے نہ لئیے لے آن غزارا، خوشبو آئے گی ضرور آئے گی، تیرے اخلاق دی خوشبو آنے چاہی دیئے، تیرے کردار دی خوشبو آنے چاہی دیئے۔ اللہ اکبر، اللہ فرمایا یا بنیا آقیم الصلاۃ، پتر نماز ضائع نہیں ہونے چاہی دی، وامر بالمعروف، لوگاں نو نیکی دی طرح بلانا ہے، ونہی عن المنکر، برائی تو لوگاں نو منع کرنا ہے۔ اگے کی فرمایا؟ فرمایا وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ، پتر جتھے بھی کوئی مصیبت آئے تے صبر کر کے وکھانا ہی، مرد بن کے وکھانا ہی، مرد دیو تے مصیبتاں آندیاں رہندیاں نے، حالات پیڑے چنگے ہونے چاہیے، حالات پیڑے چنگے ہو ہی جاندے نے، اے نہیں حالات ماڑے جے کمزور ہو گئے، حالات کمزور ہو گئے، رب نال ہی رب دی ناشکری شروع کر دیتی ہے، پتہ نہیں حالات بہتر ہوندے ہی نہیں، میرے رب نے مینوں کدی دتا ہی کچھ نہیں، مینوں انہاں کو دس، کیا تو کدی رات نو بھوکا ستا ہے؟ اور تو رات نو کدی نہیں بھوکا ستا؟ وَاصْبِرْ عَلَىٰ مَا أَصَابَكَ إِنَّ ذَلِكَ لَمِنْ عَزْمِ الْأُمُورِ، اور میرے پترا نماز دا بھی دھیان رکھنا ہی، بریاں کماں تو بھی لوگاں نو منع کرنا ہی، تے چنگیاں کماں دی بھی دعوت دینی آ، تے جتھے بھی کوئی اس طرح دا کم آ جائے تو صبر کر کے وکھانا ہی۔ اللہ اکبر، اللہ تو